بلند صلوات پڑھیں اللہم صلی علی محمد. بسم اللہ الرحمن الرحیم. الہی عظم البلاء وبارح الخفا وانکشف الغطاء وانقطع الرجاء وضاقت الارض ومنعت السماء وانت المستعان والیک المشتکى والیک المعول فی شدت والرخاء. اللہم صلی علی محمد وآل محمد اولی الامر الذین فرضت علینا طاعتهم وعرفتنا بذلک منزلتهم ففرج عنا بحقهم فرجا عجلا قریبا کلمح البصر او هو اقرب یا محمد یا علی یا علی یا محمد اکفیانی فإنکم کافی وانصرانی فإنکم ناصرا یا مولیاک یا صاحب العصر والعمر والزمان الغوث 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 ادرکنی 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 السعاد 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 العجل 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 یا ارحم الراحمین. پروردگارہ محرومت المسرت شریکت الحسین عقیلہ بنی ہاشم فاتح شام بی بی دی عزت دواستی ہادی برحق دے ظہوری تجیل فرما. ہر بندے تواجب آمین آکھے مظلوم کربلا دی زخمی پیشانی دواستا پروردگارہ منتقم آل آبادی قدم قدم تے خیر فرما. خاندان الہیہ دی جلد آبادی فرما. خاندان الہیہ دی عزت دواستا پروردگارہ سنو اپنے مالک دی نیک سہلے وفادار ریت بنن دی توفیق عطا فرما. مالک دے حقوق ادا کرن دی توفیق عطا فرما. ہر او سانس عطا فرما جڑی مالک دے نصرت و ظہور دا سبب بن جائے. ہر او سانس تو پہلے موت عطا فرما جڑی مالک دے نصرت و ظہور چ دیوار بن جائے. جس بندے دے اندر جتنی جتنی تڑپ ہے مالک دا ظہور ہوئے کہ میں اپنے مالک دا استقبال کراں. اپنے مالک دے استقبال دا جتنا جتنا دل شوق رکھ دے اتنی اونچی صلوات پڑھو تاکہ تمام دعاواں مستجاب ہوئیں. اللہم صلی اللہ محمد. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. ہر بندہ شامل عبادت ہوئے بآواز بلند صلوات. استقبال روح معصومہ دی خاطر اکھاں بند کر کے پھر بھی بآواز بلند صلوات. اللہم صلی علی محمد وآل محمد وجل فرجا. نعرہ تکبیر نعرہ رسالت کل ما یک زبان نعرہ حیدری حسینیت زندہ یزیدیت اہل بیت دے ہر دشمن تلانت دعا جہانہ دی سین دے قاتل تلانت. صلوات بآواز بلند پڑھو. اللہم صلی اللہ محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. الحمد لأہلہ والصلاة علی اہلہا اما بعد. بسم اللہ الرحمن الرحیم. قال سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید وقولہ الحق. بسم اللہ الرحمن الرحیم. ان الدین عند اللہ الاسلام. صلوات.
دعا ہے ذکر دے مالک اس عظیم مقام تے توڑا قدم تے ٹرایا عبادت وچ مالک شمار فرمائے. اتھے ایک لمحہ گزریا مالک اپنی نصرت وچ شمار فرمائے. ایک دعا میں ہے حمزہ بے روزگار ہے پردیس وچ. معصومہ دی عزت صدقہ مالک اس دیاں تمام پریشانیاں دور فرمائے. امام زمانہ دا صدقہ مالک اس نو روزگار مہیا فرمائے. بادشاہ جی دی مالک زندگی دراز فرمائے. انہاں دا سایہ اپنے ظہور تک ساڑے سر تے قائم فرمائے. بزرگ آگے خطبہ میں نہیں پڑھیا. ایک مقدمہ ہے کہ انہاں پاک بی بی دی شہادت پڑھنی ہے تو میرا دل چاہتا ہے کہ اسے شہادت دا مقدمہ میں اپنے ٹائم تو پہلے وہ بیان کرا تاکہ وہ پاک بی بی دی شہادت پڑھ سن. ہے جناب دی طبیعت میں عرض کر دیں انتہائی توجہ دا طالب ہوں. گفتگو بڑی مختصر مگر اہم. مالک اپنی لارہ بے عیب کتاب ارشاد فرما رہے ان الدین عند اللہ الاسلام کہ بے شک میرا پسندیدہ دین اسلام ہے. یہ بات سمجھ آ رہی ہے؟ میرا پسندیدہ دین اسلام ہے. جڑا مالک قرآن فرمایا نا کہ میرا پسندیدہ دین اسلام ہے. معلوم ہویا دین اسلام تو ہٹ کے بھی کچھ دین ہن جنہ چو اللہ اے دین پسند کیتے. دین اسلام تو ہٹ کے بھی کچھ ادیان اس کائنات وچ موجود ہیں جنہ چو اللہ دین اسلام پسند کیتے. جملہ بڑا لطیف ہے اگر قدر کرو یقیناً میرے حق کی دعا کر سو. 6ویں معصوم امام تو پوچھیا گیا اس آیت دے بعد کہ مالک اللہ جو آکھے کہ منو دین اسلام بڑا پسند ہے اس دی کوئی خاص وجہ ہے جو اللہ قرآن فرمائے کہ منو دین اسلام پسند ہے. وہ بندہ کہہ جاندہ کھاندہ امام زمانہ دا صدقہ ہوئے تو اس جملے تو چپ کر جائے. معصوم فرمایا ہاں خاص وجہ جو اللہ قرآن اعلان کیتے کہ منو دین اسلام پسند ہے. قدمات ہاتھ لا کے دا مولا ایک کیڑی وجہ؟ امام مسکرا کے فرمایا ایو وجہ ہے جو اللہ نو دین اسلام پسند ہے. دین اسلام او دین ہے جس وچ بظاہر علی دی ولایت دا اقرار ہے. دعا مل گئی مہربان. توڑے دل جو دعا نکل گئی میں اپنا مقصد پہنچا لیا. فرمایا اللہ نے اس وجہ تو دین اسلام پسند کہ دین اسلام وچ بظاہر اقوام وچ عوام الناس وچ ولایت علی دا اقرار ضروری. تو دین اسلام بالکل میں دی مجلس پڑھ گیا. دین اسلام 3 چیزاں تے 3 بنیادی چیزاں تے کھلوتے. کتنی چیزاں تے پچھلے بندے تک آواز آ رہی میری. کتنی چیزاں تے کھلوتے یعنی اس دی بیس اس دی بنیاد 3 چیزیں. سب تو پہلے جڑی چیز ہے وہ ہے اقرار توحید. سب تو پہلی بنیادی اقرار توحید. اگر میں گل سمجھا لی میں ممبر بزرگان دے حوالے کر دیتا میری نوکری یقیناً قبول ہے. اقرار توحید ایک ایسا اہم معاملہ ہے جس معاملے واسطے اس مالک نے یعنی اپنی توحید دے اقرار واسطے 1.25 لاکھ نبی بھیجے. کتنے نبی بھیجے؟ میں جناب سیدہ دی شہادت دا مقدمہ تو کول پیش کر رہے ہیں. شہادت بزرگ پر سے کتنے نبی آئے؟ کم و بیش 1.25 لاکھ نبی. جناب آدم تو لائے کے جناب عیسیٰ تک تمام نبی ایسے نبی ہیں. کوئی نبی کسے بستی دا نبی ہے, کوئی نبی کسے صوبے دا نبی ہے, کوئی نبی کسے تحصیل دا نبی ہے, کوئی نبی فقط اپنے خاندان دا نبی ہے,
تسی جتنا چپ کر کے پیڑا کے سننا میں گل ساری بدا دے سا کوئی نبی اپنے صرف ضلع دا نبی ہے مگر مقدر اور قسمت ساڑے مقدر ساڑے حصے او نبی آئے جڑا کسے تحصیل یا ضلع دا نبی نہیں جڑا کسے خاندان کنبے قبیلے دا نبی نہیں بلکہ اتھو تک نبی ہے جتھو تک اللہ دی توحید ہے اتھو تک نبی ہے جتھو تک اللہ دی توحید ہے سارے نبی توحید منواون واسطے زور لا کے چلے گئے کسے نبی ایک ہفتہ محنت کی تھی کسے ایک سال کی تھی کسے ایک دن جتنی ڈیوٹی ہے سب تو زیادہ جنہی انبیاء کی محنت کی تھی وہ جناب نوح نبی کیڑے نبی نوح نبی یعنی 500 سال عمر جناب نوح دی کتنی عمر ہے 500 سال 500 سالنا چو 900 سال ایسے جڑے فقط ایک بستی دی محنت ہے 900 سال ایک بستی دی نتیجہ کیا زیرو ایک دن اللہ دا نبی اللہ دی تبلیغ واسطے گھر چو باہر نکلے ایک بچے پتھر چاک جناب نوح نبی دی پیشانی تے ماریا پیشانی پھٹ گئی خون دیاں سیراں خون دے لے کے جاری ہوئے نبی دا حوصلہ مک گیا اکھاں وس پئیاں تھڈی آ بھر کے نبی آسمان دے پاس ویکھ کے فرمایا مالک ہون طاقت نہیں ہون میں تھک گیا فرمایا اچھا کشتی بنا مختصر کراں نوح نبی بھی اپنی ڈیوٹی کر کے چلے توحید منوان واسطے سوا لکھ مگر جدو ساڑھے نبی دیواری آئی صرف توحید نہیں بلکہ اس نبی دے ہاتھ چ انہاں سوا لکھ انبیاء دی محنت بھی آئی صرف اللہ دی توحید سوا لکھ نبی دی محنت بھی آئی 63 سال نبی دی کل محنت ہے کتنی محنت ہے 63 سال مختلف مقامات پتھر کھا دے بڑے بڑے ظلم برداشت کیتے مگر دین دا معاملہ اللہ مکمل نہیں کی اگر کسے بستی پتھر لگے نا فوراں جبریل سلام دے بعد قدمہ دے ہاتھ لا کے عرض کی تھی یا نبی اللہ اللہ پہ دے اگر حکم دے وہ تو اپنا ملکوتی پر مار کے اس بستی نے الٹ دے تو نبی مسکرا کے فرمایا نا جبرائیل انج نہیں کرنا مولا تو اڑے تے بڑا ظلم کیتا نہیں فرمایا نادان ہن میری شان تو واقف نہیں آئیو تیری رحمت تو صدقے جان فرمایا اگر منو جان دے ہون دے اے میرے تے اتنا ظلم نہ کر 63 سال نبی دی زندگی ایک پاسے 11 ہجری اسی ہجری دے 3 مہینے رسول دی زندگی دے ایک پاسے میں اس کو زیادہ مختصر نہیں کر سکتا میں نتیجے تیار 63 سال دی محنت ایک پاسے 11 ہجری دے 3 مہینے ایک پاسے کیڑے 3 مہینے 5 زکات تو لے کے 28 سفر تک 5 زکات یعنی ذی الحج محرم سفر طول نہ دیواں 5 زکات او دن نے جس دن حکم الہی نال رسول اپنی زندگی دا پہلا اور آخری حج پڑھن واسطے تیاری کیتی ہے اپنی زندگی دا پہلا اور آخری حج اس سے وجہ سے ساری زندگی تھی ایک دفعہ حج واجب کیونکہ رسول ہی کا حج 5 زکات سرکار تیاری کیتی حج کر کے اس مقام تے آگے جس مقام تے اللہ دا دین مکمل ہو گیا
جب اس مقام تے پہنچے ہن ضروری نہیں میں کہ اس مقام دا نام چاہا، یہ ضروری نہیں، یہ ایسا مقام ہے شیعہ دا بچہ اکھ بعد وچ کھول دے اس مقام تو تعارف پہلے ہون دے۔ وہ کیڑا مقام ہے؟ وہ مقام ہے حلالیاں دے ٹھرن دی جا غدیر۔ غدیر دے مقام دے کہ رسول اللہ پہنچے انشاءاللہ کدی پھر کسے مجلس غدیر تے تفصیلی مجلس ہو سکے، فقط غدیر تے جو غدیر نو غدیر کیوں آکھیا گیا؟ غدیر دے مقام تے پہنچے جبریل آ گئے، سلام دے بعد اللہ پہ دے یا رسول اللہ جس کم واسطے اللہ پہ دے جس کم واسطے میں تو انہوں نسل آدم دی طرف بھیجے اے ہون ٹیم اس کم دا اعلان کر۔ اللہ نال ہی پیدا اگر تو ایک کم نہ کیتا 63 سالہ میری رسالت دا کچھ نہیں کیتا، رسالت دا کچھ نہیں کیتا، تسی ٹھڈے ہو گئے ہو تو میں بھی بس مقصد پہنچ جائے 63 سالہ ہی میری رسالت دا کچھ کم نہیں کیتا، یعنی اتنا سخت آدم۔ ولایت علی دا اعلان کر، ولایت علی دا اعلان ہویا، غدیر مکمل۔ نبی دے اعلان کرن دی دیر آئی، جتنے حلال زادے ہن انہاں دے دل ایک ایسی ٹھنڈک پہنچی جیڑی ساری زندگی انہاں محسوس نہیں کی۔ اور جتنے بھی رسول دے دشمن ہن منافق ہن انہاں دے کلیجے انج سڑے جو او بغض کربلا تک گیا، جنہاں ہائے کی تیسا اللہ کدی بھی اپنے دکھائیں ہائے نہ کرو۔ اللہ توڑی ہائے دے صدقے میرے مالک دا ظہور ہوئے، توڑی ہائے میرے مالک دی نصرت شمار ہوئے۔ رسول اعلان غدیر تو بعد آگئے، وقت گزر دا گیا، 24 سفر ہے نہ 63 سالان دی محنت دا صلہ رسول نو انج ملیا جو رسول نو مسلمانوں زہر دے چھوڑی، جنہاں ہائے کی تیشہ اللہ کدی بھی اپنے دکھ ہائے نہ کرے۔ نام چاہاں دی ضرورت نہیں، تاریخ اسلام روایات نہ لبریز ہے، تاریخاں اٹھا کے رسول نو زہر مل گئی۔ آخری دن ہند رسول دی زندگی دے آخری جملہ ممبر بزرگان دے حوالے آخری ایام دے چند بندے اکٹھے ہو کے رسول کو آئے، نبی آنکھ کھولی، صحابت نبی دی دید پئی، نبی فرمایا میں محمد دی یہ حسرت خواہش میرا آخری ٹائم ہے، چند دنہ دا یا چند لمحہ دا میں مامانا منو کاغذ قلم دے وہ تاکہ میں ایسا نسخہ تحریر کر گیا میرے ٹور جان دے بعد تسی ہرگز گمراہ نہ ہو سکو۔ نبی دا کاغذ قلم منگنا، کم و بیش کافی تعداد جو لوگ موجود ہیں، 4 یا 5 بندیاں تو علاوہ کسے بندے جرت نہ کیتی جو نبی دے حکم تے آمین آکھیے، بلکہ نبی کو شور بلند ہو گیا۔ انہاں سارے بندیاں ایک بڑا تیز تراز بندہ ہے جس آکھیا ضرورت نہیں، نبی اپنی زبان نال غدیر تے اعلان کر چکے کہ دین مکمل ہو گئے، ہن کاغذ قلم دیمن دی ضرورت نہیں، ساڑھے واسطے قرآن کافی ہے۔ اس دا گل کرنا نبی دے جگر تے نشتر بان کے چلے آ، رحمت اللہ العالمین دیاں اکھاں انج وسیع جی میں ساون دے بدل ورتل۔ 4 صحابہ نامزد موجود ہیں جنہاں چو طلحہ زبیر بھی موجود ہیں۔ انہاں کہا نبی اگر مانگ رہن کاغذ قلم ہو سکتا امت دی کوئی بلائی چاندے ہوئے، انہاں کہا ضرورت نہیں، دین مکمل ہو چکے ہیں۔ اتنا شور بلند ہویا جس ساری زندگی پتھر کھا کے بھی بد دعا نہیں کی تھی، نبی فرمایا میں چانا اٹھ کے چلے جاؤں میرے کو،
میں تنوں ویکھ نہیں سکدا. چلے گئے اپنے اہل بیت قریب بلا کے نبی اپنی دھینوں ویکھ کے ڈاڈا رونے, علی دا چہرہ ویکھ کے ڈاڈا رونے. فرمائے یا علی میں لازدہ مہمان ہاں, یا علی میرے بعد جتنی مصیبت آوے یا علی صبر کر. چند وسیعتاں خاص ہن چند عام ہن. پھر فرمایا اپنی دھی دی پیشانی چوم کے فرمایا بیٹا میں اللہ دا نبی, میں جاننا میرے ٹور جان دے بعد تیرے تے بڑے دکھا سے میں بڑی محنت کی تھی. نبی دیاں اکھاں وس پیاں, اپنے باپ دی پیشانی چوم کے فرمایا بابا کیوں جیاں گلاں پہ کر دے ہو. نبی رو کے فرمایا بیٹا میں چاہنا جو میری امت دے حق کی بد دعا نہ کرے, صبر کریں. کچھ علماء لکھ دیں ایک خاص وجہ ہے جو نبی فرمایا بیٹا میرے ٹور جان دے بعد اگر زیادہ دکھ ملن بد دعا نہ کری, اس کی وجہ اے ہے اگر تو بد دعا کر سے کائنات غرق ہو ویسی, کائنات غرق ہو ویسی, میرا قتل چھپ ویسی. میں نہیں چاہتا جو میرا قتل چھپے. اللہ تیرے وچوں تیری نسل وچوں ایک ایسا بیٹا تنوں عطا کر سی جیڑا میں محمد ہم نام ہو سی, جس کا نام محمد ہو سی. اور جدو اس دنیا تے ظاہر ہو سی وہ میرے قتل دے انتقام گھن سی, وہ تیرے دکھان دے انتقام گھن سی. تو بد دعا نہ کری. نبی 28 سفر بروز بدھ جنج میں رات دنیا تو گئے, آخری دن آخری ٹائم نبی دی زندگی دا. نبی اپنی دھینو فرمایا, آخری روایت ممبر بزرگان دے حوالے, فرمایا بیٹا میں چاہنا جو اپنی جھولی چ میرا سر رکھ, جیڑا سکون ننو معراج علی رات ملی آئی وہ تیری جھولی سوا ملتا نہیں. میں چاہنا میں سکون محسوس کرنا چاہنا, اپنی جھولی چ میرا سر رکھ. جناب سیدہ پیو دے سر والے پاسے بیٹھ کے اپنے بابے دا سر چاہ کے اپنی آغوش چ رکھیا. نبی اکھاں بند کیتیاں, ممبر دی عزت دی قسم نبی دے اکھاں بند کرن دی دیر ہوئی, لازم گزریا, دروازے تے دستک ہوئی. بی بی پوچھیا کون ہے؟ آواز ہے میں نبی نو ملنا چاہنا. بی بی فرمایا میرا بابا آرام ہی چے, ہونے میرا بابا آرام ہی چو ہے. تھوڑی دیر بعد آمی میرے بابے نے ملن واسطے. ایک گیا وط آواز آئی میں نبی نو ملنا چاہنا. بی بی فرمایا میرا بابا آرام ہی چے. سب کتاب لکھ دیں جدہ تریجی دفعہ دروازے تے دستک دیتی نا, یقیناً کسرت نال سادات بیٹھی مجلسے چھے. دکھ ہو سی اس بندے تے جس دیس جملے تے ہائے نہ نکلی. ممبر دی عزت دی قسم اس تو بڑا کیڑا مصیبت دا جملہ ہو سکتا ہے. جدہ تریجی دفعہ دروازے تے دستک ہوئی ہے نا, تے بی بی پوچھیا کون ہے؟ پھر آواز آئی میں نبی نو ملنا ہے. وقت بی بی دیاں اکھاں نہیں کوئی سامان تے بدل بن گئے. بی بی دے گرم آنسو جدو نبی دے چہرے تے ڈٹھیں تے نبی دی اکھ کھلی ہے. نبی ڈٹھے جو میری دھیروں دی پی ہے, نبی دھی دا منہ چوم کیا دن میری زندگی انشاءاللہ کدی نہ رویں. مرحبا مرحبا ماں حسین دی تیری ہائی قبول کرے. انشاءاللہ جائیاں دے پردن میری زندگی انشاءاللہ کدی نہ روے. کین رو آئی؟ بی بی رو کے دے پیو دا متھا چوم کے فرمائے بابا جدہ لی تواری اکھ لگی ہے نا, بابا کوئی بار بار بندہ جڑا دروازے تے آکے پوچھ دے میں نبی نو ملنا چاہنا, میں نبی نو ملنا چاہنا. بابا جدہ ہی اس توڑا نام چاہے نا میں نبی نو ملنا چاہنا, میرے جگر تے نشتر بان کے چل گئے. نبیاں دے سلطان دیاں اکھاں واسپیاں رو کے فرمایا بیٹا اے تے اللہ دی طرفو تیرے دروازے دی عزت ہے, آمن آلا کوئی عام نہیں ہے. نبیاں دے دروازے تے بھی رک کے نہیں گیا, اجازت مانگ کے نہیں گیا. اے ملک الموت آ گیا ہے, اے اجازت مانگ کے اندر آمنا چاہتے. ملک الموت دا نام ہے. بی بی پیو دا متھا چم کے دی بابا جے او آ گیا وات میں یتیم آمنا لیا. مرحبا مرحبا انشاءاللہ جائیاں دے پردے ہو نہیں. وات بابا تیری مک گئی ہے. نبی فرمایا ہاں بیٹا میں لحظے دا مہمان, اے تا تیرے دروازے دی عزت ہے. ممبر دی عزت دی قسم اجے ملک الموت دروازہ عبور نہیں کیتا جو فوراں جبریل نازل ہوئے, قدمہ تے ہتھ رکھ کے سلام کیتا. نواسے کول بیٹھے, علی کول بیٹھے. سلام دے بعد جناب جبریل کفور دیتا. فرمایا اللہ سلام دے بعد کفور بھیجے.
اللہ دی طرف حکم ہے یا رسول اللہ اس کا پھور دے 4 حصے ایک حصہ تواڈے واسطے، ایک سیدہ واسطے، ایک علی واسطے، ایک حسن واسطے۔ میرا پڑھنا سوکھا تواڈا سن کے چپ کرنا سوکھا۔ جدہ جبریل 4 نام چاہے نا پیران چ بیٹھا ہی کربلا دا غریب انج تڑپے جی میں پکھی نگاز لگ دے تے رو کدے ہیں نا اس واسطے تو سادے حسن امیر میں غریب ہاں۔ اللہ کا پھور بھیجے تواڈا بھی حصہ ہے، باب علی دا بھی ہے، اما زہرا دا بھی ہے، حسن بھرا دا بھی ہے۔ اللہ منو غریب سمجھ کے میرے حصے دا کفور نہیں بھیجیا۔ حسین دے گل کرن دی دے رہی نبیاں دے سلطان دیاں اکھاں انج وسیاں جی میں سامن دے بدل وستے نے پتر دا منہ چوم کر کے آدھے نروا کفور ان مل دے جندا غسل ہوئے، کفور ان مل دے جندا کفن ہوئے، جندا دفن ہوئے۔ تو غریبے جندا کفن نہ کربلا، جندا غسل ہوندا خون بڑھنا ہے، جندا کفن کربلا دی رے۔ تو غریبے جندی لا اترے دہاڑے دفن ہی کوئی۔ اللہ لعنت اللہ علی اللہ آج رکو